الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ونشهد أن لا بأحدي الذات والصفات صفاته العليا على الإطلاق وحده لا شريك له ولا مقابل له من الذل ولي له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. گزشتہ جمعے تھے سورہ حجرات دی آیت نمبر 9 دے تشریح اور تفسیر و توضیح دے ضمن وچ تذکرہ کیتا گیا کہ اگر اہل ایمان دیاں دو جماعتاں دو گروہ دو فرقے یا دو تنظیماں اگر آپس دے اندر مخالف ہو ونجن اور نوبت لڑائی جھگڑے تے آ ونجے تب پھر با اثر لوگ اور علاقے دے معززین دا اے شرعی اخلاقی تہذیبی فرض ہے کہ انہاں دو گروہاں نوں آپس وچ صلح تے آمادہ کرن وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا معززین اور با اثر لوگ اپنے طور تے کوشش کریں دن کہ صلح ہووے اگر نہیں ہوندی تو فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى اگر انہاں دوواں جماعتاں طائفاں چوں ایک طائفہ بغاوت تے اتر آوے
وہ اہل اثر معززین علاقہ دی گل نہیں منیندا تو پھر اللہ فرما فقاتل التی تبغی حتی تفیء الی امر اللہ، پھر انہاں دا کہ حق بندا علاقے دے معززین دا با اثر لوگاں دا کہ پھر او ظالم دا ساتھ نہ دیون بلکہ مظلوم دا ساتھ دیون۔ اس صورت وچ بھی اگر پھر او گروپ، او طائفہ، او جماعت، او گروہ، او طبقہ اگر اس صلح تے آویندا تو اللہ پاک فرمایا اصلحوا بالعدل واقسطوا، صلح کرنی نا تو پھر صلح کرن آلے لوگاں واسطے ضروری ہے کہ او صلح کریں عدل اور انصاف نال، کینڈی طرفداری، کینڈے پاسے جھکاؤ نہیں، بالکل عدل و انصاف دے نال کسی طرف انہاں دا جھکاؤ نہ ہوئے۔ اج جڑی آیت مبارکہ پڑھی اس وچ رب ذوالجلال نے اگر دو فرد ہوں، دو شخص ہوں، اگر انہاں دے درمیان کوئی مخالفت پیدا ہو ویندی، عداوت بن ویندی اور نوبت جھگڑے تے بن پہنچدی، تا قرآن مجید دا طرز اسلوب بڑا خوبصورت ہے، قرآن دا اعجاز و ایجاز بڑا خوبصورت ہے۔ رب ذوالجلال نے فرمایا اے دو بندے مومن ہیں، انہاں دے درمیان عداوت تے دشمنی تے مخالفت حد کراس کر گئی نا تا قرآن آدھا انما المومنون اخوہ، کتنے خوبصورت پیرائے وچ پروردگار عالم نے ارشاد فرمایا او تسی آپس وچ لڑدے پیو، انما المؤمنون اخوہ، مومن تا مومن دا کہ ہوندا بھائی ہوندا، مومن کدے بھی اپنے دوسرے مومن بھائی دی بدخوئی، مخالفت، نقصان اس کدیں زج کرنا، کدیں ہٹ کرنا، کدیں اس دی عیب جوئی کرنا، کدیں اس دی عزت نال کھیلنا، کدیں اس دی توہین کرنا، نا نا، انما المومنون اخوہ، مومن مومن دا بھائی ہے، جی میں سکے بھائی ہومن او ایک دوسرے دا نقصان نہیں کرنا چاہتے، اج دی گل نہ پہ کریں دا، او نہیں کرنا چاہتے، وہ اپنے بھائی دا نقصان کہیں گرے سوچ بھی نہیں سکتا۔ پروردگار عالم فرمایا جی میں اے سکا بھائی سکے بھائی دا نقصان نہیں برداشت کر سکتا، اللہ پاک فرمایا وَإِنَّمَا الْمُؤْمِنُونَ إِخْوَةٌ، مومن مومن دا کے ہوندا تیرا ہوندا، اور جتھے اے اخوت اخوہ اے اخن کو لو اس دا مادہ ہوئے مشتق کے اس کو لو، اس دا مین ہوندا بھائی، پھر اس سے نو آکھے بہندہ بھائی چارہ، ذرا ادھا نکل کے بات اس سے نو آکھے بہندہ اخوت اسلامی۔ اخوت اسلامی یہ ہے کہ اہل اسلام
اہل اسلام دے بدخواہ، آکھو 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 چاہ، اہل اسلام دے بدخواہ، اہل ایمان دے بدخواہ نہیں ہوندے، انہاں دے درمیان تا انس ہوندا، پیار ہوندا، محبت ہوندی ہے، انہاں دے درمیان کدے عداوت، کدے دشمنی، کدے مخالفت، کدے ایک دوسرے نو زچ اور ہٹ کرنا نہیں ہوندا، اس واسطے کہ انما المؤمنون اخوۃ، ایت اخوت اسلامی ہے، اور اسلامی اخوت دا تقاضا ہے کہ کوئی مومن کسی دوسرے مومن دے واسطے نہ سوچے کہ اس نو نقصان ہوئے، میں اس دی عزت خراب کرا، میں اس دی توہین کرا، میں اس تے تانو تشنید نشتر چلاوا، میں ون کے ڈھونڈ کے اس تے عیب تلاش کر کے وقت لوگاں دے سامنے اس دے تذکرے کرا۔ فرمایا نہیں، اخوت اسلامی دا تقاضا ایوے کہ اے اس دے او اس دے اے انہاں دوواں دا نفع بھی ہکے تے نقصان بھی ہکے، مومن تے مومن دی خوشی بھی ہکے تے غمی بھی ہکے، فتح بھی ہکے تے شکست بھی ہکے، ایک دی فتح تے دوسرا سمجھے میں شکست کھا گیا، نہیں، مومن دی خوشی، غمی، فتح، شکست اے مومن تے مومن دی برابر ہوندی ہے، انما المؤمنون اخوۃ۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن جڑا نا، مومن واسطے فی تراحمہم و توادہم، رحمت دے معاملے چ، محبت دے معاملے چ، و تعاطفہم، نرمی دے معاملے وچ، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے تا انج ہوندا کا مثل الجسد الواحد، جویں ایک جسم ہوندا، اگر اس جسم دے کسی حصے چ درد ہوئے، باقی جسم دے حصے درد محسوس کریں دن کے نہیں، تو چپ چپیتے بیٹھے ہو، کوئی ناراض تو نہ ہو۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمانن کمثل الجسد الواحد، اے انجن جن دے ایک جسم ہوندا۔ مولانا ظفر علی خان آقائی اگر چبھے کانٹا کسی کو کابل میں تو ہندوستان کے پیرو جوان بےتاب ہو جائے۔ مومن اس طرح ہوندا، اتھے کسے نو کنڈا لگا نا تا اتھو دے مومن اب اس دے درد نو اتھو دا مومن او درد محسوس کرے، کمثل الجسد الواحد، اس واسطے کہ مومن جتنے بھی ایمن انہاں دی مثال انجے جنجے ایک جسم ہوندا۔ ایک روایت آپ صلی اللہ علیہ وسلم انجی فرمایا ان اشتکا عینہ اشتکا کلو و ان اشتکا رأسو اشتکا کلو، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ صلی اللہ علیہ وسلم فرما دیں اے انجن کا رجل واحد، دو روایت انج بھی آئی ہے، غالباً مسلم شریف کی روایت آئی ہے، کا رجل واحد، اے انجن جن جے ایک بندہ ہوندا، اگر اس دی اکھ تکلیف ہے تو اشتکا کلو، اس دے پورے جسم وچ کے ہوندی تکلیف ہوندی، وَإِنِ اشْتَكَا رَأْسُ، اگر اس دے سر وچ تکلیف ہے تو گویا پورے جسم وچ کے ہوندی ہے تکلیف ہوندی۔ اور یقین کرو اے جڑی اخوت ہے نا، ایمان والی، اسلام والی، اے اللہ دا بہت بڑا انعام ہے، بہت بڑا انعام ہے پروردگار عالم دا۔ اور اللہ پاک فرمائے دے وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ، رب ذوالجلال فرمائے دے
انہاں دے درمیان اے لوگاں دے درمیان میں الف بین قلوبہم میں انہاں دے دلاں نو آپس وچ جوڑیا ہے. اگر اللہ نہ جوڑیا تا اے دل کدے بھی نہیں جڑ سکدے. بڑیاں درمیان وچ بڑیاں بڑیاں چٹاناں حائل کھلوتیاں. رب ذوالجلال فرمیندے اے میں کیتا ہے الف بین قلوبہم لو انفقت ما فی الارض جميعا ما الفت بین قلوبہم. فرمایا او ایمان والےو اے میری نعمت نے اے میرا تواڈے تے احسان ہے. لو انفقت ما فی الارض جميعا اس زمین دے اندر جو کچھ بھی ایوے اے سارے دا سارا زمین دے خزانے زمین دے دفینے زمین دیاں چیزاں زمین دی دولت اے جڑی ثروت اے جڑا چاندی تے روپا تے سونا اے جڑا پیسہ ہے اے سارے دا سارا اکٹھا چا کروا تے تسی سارے اس پیسے نو خرچ کروا زمین دیاں ساریاں چیزاں نو خرچ کر دیوا. رب ذوالجلال فرمیندے اتنا کچھ خرچ کرن تو بعد بھی ما الفت بین قلوبہم تساں ساری ہر شے لا دیوا تاں بھی آپس وچ دلاں وچ الفت پیدا نہیں ہو سکدی ہے محبت پیدا نہیں ہو سکدی ہے. ولکن الف بینہم لیکن اللہ تبارک و تعالی نے انہاں دے درمیان الفت پیدا کر دیتی ہے. اے اس دا بہت بڑا انعام ہے بہت بڑا اس پروردگار عالم دا احسان ہے کہ تواڈے دلاں دے اندر میں آپس وچ الفت پیدا کر دیتی ہے. بات اے الفت ایہو جہی پیدا ہوئی ہے مسلمانوں ایہو جہی پیدا ہوئی ہے مومن دے نال کنجے الفت پیدا ہوئی ہے کنجے محبت آئیاں نے عداوتاں گئیاں حسد گیا بغض گیا کینے گئے آپس دے اندر اے انج بن گئے کہ یرموک دے موقع تے سن 15 ہجری دے اندر حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے دور خلافت یرموک دی جنگ ہوئی ہے. اس جنگ دے موقع تے دیکھو کیسے الف بین قلوبہم اللہ کنج تعلیف کر دیتی انہاں دے دلاں دے درمیان کنجے محبت چا پیدا کیتی ہے. کفار دے نال جنگ ہوئی ہے مسلمان اس وچ زخمی بھی ہوئے تے شہید بھی ہوئے نے. ایک بندہ ہے وہ مشک چائی بندہ بھری ہوئی پانی دی وہ گزردا پیا ہے جتھے مسلماناں دے زخمی بندے پے ہوئے نے. اس ویکھیا ہے کہ سب تو پہلے اس دے سامنے اس دے چاچے دا پتر چچا زاد بھائی ہے زخماں نال چورو چور ہے او قرا رہا ہے زخماں دے نال تے بس اچا اچا دا العطش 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 میں پیاس لگی ہے میں پیاس لگی ہے. او جڑا ماشکی مشک چائی بندہ پانی دی بھری ہوئی اس آکھیا میں ونجا اپنے چاچے دے پتر نو پانی چا پلاواں. او گیا ہے اس دے قریب کر کے اس مشک دا منہ کرن لگا بھائی چلو 2 گھٹ پانی دے منہ وچ پا دے واس تے اس دی ذرا پیاس ذرا مٹھی ہووے سی. اس سے حال دے اندر اس دے نال ایک دوسرا زخمی پیا ہویا ہے او کیا آتا ہے العطش شدید العطش شدید. یار میں بڑی سخت پیاس لگی پئی ہے او بھی زخم نال چورے تے حرکت بھی نہیں کر سکدا. ہن ویکھو کیسی تعلیف ہے کیسا اللہ فبین قلوبہم اللہ کنج کر دیتا ہے انہاں نو ایسی الفت پیدا کر دیتی ہے. ہن او بالکل موت القریب ہے اس دے چاچے دا وعدہ یار مینڈی خیرے ہس نال والے نو پانی دے چا او اس دیں ویندا ہے اس نو چھوڑ کے اس دے کول ویندا ہے مشک دا منہ کھلیندا ہے میں اس نو 2 گھٹ پانی دے دیواں. ادو پرو ود ایک اور زخمی دی آواز آندی ہے العطش العطش مین بھی پیاس لگی پئی ہے 2 گھٹ مین بھی پانی دے پوا دے میں. او جڑا زخمی دوسرا ہے او آدا یار میری جان ویندی تے لگی ونجے پر اے جڑا میرا نال پھرا وے ونج اس نو پانی چا پوا
وہ اس دے کول بہندا ہے پانی پلاون دی کوشش کردا ہے اتنے وچ او بندہ شہید ہو ویندا بت مڑ کے دوئے کول آندا ہے او بھی شہید ہو ویندا بت تریے کول آندا ہے چاچے دے پتر کول تا او بھی شہادت دا رتبہ پا گیا ولیکن اللہ الف بینہم اے ایمان والے دے درمیان اے الفت کی پیدا کیتی ہے جی پلے نا گنو اللہ دی ذات پلے گنو مت کوئی آکسر خدا دا نا گھیندے اللہ دے بندے ہو انہاں دے درمیان اے الفت کی پیدا کیتی ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم جدو مکے دے کفار دے ظلم سہندے صحابہ کرام بھی ظلم سہندے رہے آخر اللہ دا حکم آ گیا کہ ہن مکہ چھوڑ کے مدینہ منورہ لگے ونجو حضور اکرم صلی اللہ علیہ وسلم بھی لگے گئے اتھو صحابہ بھی چلے گئے ہن اتھے انصاری لوگن اتھو ونجن والے مہاجر لوگن اے مہاجر اتھے پہنچ گئے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت انس دے گھر جوڑ رکھا سارے دا اصطلاح سمجھ گئے ہو حضرت انس دے گھر جوڑ رکھا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ دا جوڑ ہوندا پیا ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرے انصار ساتھیو ہن تک نے ان بھراون تو سڈے انما المؤمنون آکھو اللہ اساں بنا بھی سٹے اچھی آمین آکھو تے گنڈی تو تھلو آکھو اتو نہیں انما المؤمنون اخوا اللہ سا ساریانو ایا اخبت عطا فرما دے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرے انصاری یارو ان تک نے ان تو سڈے پھراون تے اج میں انہاں تو سڈا بنیندا پیاں پھرا اس وادن مواخات مدینہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے مہاجرات تے انصاریاں نو بھرا پہ بناندے نے ایک انج پہ بھرا بناندے نے ایک انصاری صحابی نو آدے نے تو کھڑا ہو او کھلوندا ہے مہاجر نو آدے تو بھی کھلو انصاری نو آدے ہی تونڈا بھرا وے انگلی نپ کے سان نال گھنمن بد دوئے نو چا کھڑا کرے دن بد تریے نو چا کھڑا کرے دن تقریباً 90 مہاجر صحابی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا 90 انصاری چا کھڑے کیتے ایک ایک نو کھار کے نمنجو اے اج تو بعد تو سڈا کیوے پھراوے اے مواخات پئی پیدا ہوندی ہے مدینہ منورہ دے اندر وہ انصاری نال گن کے لگے گئے نے ہمیں مثال دے کے جادا حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا مہاجر صحابی ہے اے بھی ہجرت کرن والے شامل ہے انہاں بن کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت سعد بن ربیع رضی اللہ تعالی عنہ دا بھرا چا بنایا سعد بن ربیع تیرا بھرا عبد الرحمن ابن عوف پنج اساں اپنے گھر گھنمن حضرت سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ اپنے بھرا نو گھر گھن کے گئے نے تے گھر بن کے بٹھایا جو کچھ گھر وچ ہے انہاں کھوایا پوایا اس تو بعد آکھن لگے او میرا بھائی تین میرے پیغمبر نے میرا بھائی بنایا ہے ہن انجے میں مکے مدینے دے اندر میں بڑا مالدار آدمی ہاں میرا بڑا مال ہے میرے کول ہن انج کرے نے ساقسم بینی و بینک میں اپنا مال تونڈے تے اپنے درمیان تقسیم کرنا شت رہی نے ادھا تونڈا تے ادھا تونڈا تے ادھا مینڈا اے ادھا مال تو چا گن بات او آکھن لگا جے تو نے کریندا تا میں آپ تقسیم کر کے ادھا بکھرا چا کریندا او مال تیرا تے اے میرا تے بات تین چوائس بھی دیندا سبحان اللہ اے جڑے ادھے چو جڑا تین پسند ہوئے او تو گھنے تا میرے دل دی خوشی بھی تامے
ذرا تصور کراؤ بھرا پہ زمیاں تقسیم کریں دیں اسی، ذرا تصور کرائے اسی سکے بھرا ہوندیاں ایک ماں پیو دے جائے ہوئے، اسی جس ویلے زمیاں تقسیم کریں دیاں انیان کریں دیاں جی بڑا نکے دی گردن تے لت رکھی نہیں پہ ہوندا، میں تقسیم آپ چا کریں دا تے جیڑا چنگا ہوئے تین اچھا لگے او تو گھنے تا اے میرے دل دی خوشی ہے۔ تے حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرمایا نا میرا بھرا نا، میں محنت مزدوری کرنے والا بندہ ماں، میں رب ہاتھ دیتے ہوئے نے تے طاقت میرے جسم دے اندر، تو میں مال نہ دے، میں بازار دا رستہ دس میں تجارت کرے سا۔ انہاں دسیا بازار دا ہو رہا وے، حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ ونجن لگے نے، اس نو آدھے نے بارک اللہ فی اہلک و مالک، اللہ تو نے گھر وچ بھی برکت دے وے تے تو نے مال وچ بھی برکت دے وے، میں اس دی لوڑ نہیں، میں دس منڈی تے راہ کیڑا ویندا، گئے نے بن کے پنیر دا کم شروع کر دیتا، گھیو دا کم شروع کر دیتا ہے، اللہ دی شان چند عرصہ گزریا ہے، تھوڑا جے عرصہ گزریا ہے، ایک دن حضرت عبد الرحمن ابن عوف نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ پہنچے نے، آپ دی مجلس مبارک وچ پہنچے نے تے کپڑیاں تے زعفران دا زنگ لگا ودا ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم پوچھ کھلوتے او مینڈا یار عبد الرحمن ہی زعفران دا رنگ کتھوں لام دئی، فرماون لگے اللہ دے پیغمبر میں تجارت کیتی، اللہ کو مال دیتا ہے تے میں شادی کیتی ہے او رنگ لگا ودا ہے۔ اے ہے اخوت، ایڈی اخوت رب ذوالجلال و انہاں اخوتیاں تعریفاں قرآن وچ کریندا ہے، فرمایا والذین تبوؤا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حرج۔ حافظ کو نہ بیٹھے والذین تبوؤا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجۃ مما اوتوا ویؤثرون علی انفسہم وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ رب ذوالجلال فرمائیں اے جڑے لوگن تبوؤا الدار والایمان من قبلہم، او مدینے وچ پہلے رہن والے، انہاں دے گھر مدینے دے اندر، او اس وچ بھی مدینے چ پہلے تے ایمان وچ بھی پہلے ایمان بھی قبول کیتی اوٹھن۔ اللہ پاک فرما دین اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مواخات قائم کیتی ہے، رب ذوالجلال و انہاں دیاں تعریفاں کر کے فرمائیں یحبون من ہاجر الیہم، انج نہیں تواڈی مینڈی طرح ایک دھڑے بھرا پوئے تے آوے تا دل وچ خطبڑی مچ ویندی ہے، پتہ نہیں مڑ کے کدن ویسی۔ اللہ دے پیغمبر نے جڑے بھرا بنائے نے، اے جڑی الفت میرے پروردگار نے پیدا کیتی ہے، اللہ فرمائندے یحبون من ہاجر الیہم، انہاں دے دل وچ او انہاں لوگاں دی جڑے ہجرت کر کے آئے نے محبت دے چشمے پہ پھٹ دین۔
ولا یجدون فی صدورہم حاجۃ مما اوتوا جڑی شے اللہ انہاں دتی ہے انہاں دے دل وچ اس دے بارے چ کوئی حسد کوئی بغض کوئی کینہ کوئی چیز نہیں پئی پیدا ہوندی رب ذوالجلال فرمائندے بلکہ اتھے تک مواخات نے بھیندے پے ون ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ اگر انہاں ذاتی ضرورت بھی ہے انہاں دی حاجت بھی ہے اے چیز انہاں دی اشد ضرورت دی ہے اس تو سوا انہاں دا گزارا بھی نہیں ہوندا اتنی اس نو ضرورت ہے لیکن اگر وہ چیز بھرا نو ضرورت پہ گئی ہے اللہ فرمائندے یؤثرون علی انفسہم او اپنیاں جاناں تے اس بھرا نو ترجیح پہ دیندے میں نہ کریندا تو کر میں نہ کریندا میری ضرورت پوری نہیں ہوندی پئی نہ ہوے پر تیری ضرورت تا پوری ہو ونجے فرمایا او ایہو جے پھران ایہو جی الفت اخوت اسلامی اخوت ایمانی انہاں دے اندر ایہو جی کہ یؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ اپنی ضرورت نو مؤخر چا کریں دن تے پھرا دی ضرورت نو مقدم کریں دن اپنی حاجت نو چا پچھے کریں دن پھرا دی حاجت نو پہلے چا کریں دن وہ دن میرے گھر کچھ بھی نہ ہوئے پر تیرا گھر بھریا ہویا ہوئے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ حَسَاسَةٌ رب ذوالجلال فرمائے اپنی ضرورت تے بھی انہاں دی ضرورت نو ترجیح پہ دے دے ہوں دن میرے پتر بھکھے سہ منجن پر تونڈے رج کے کھین نبی اکرم صلی اللہ علیہ وسلم کو مسافر آ گیا مسیت تے مسافر روٹی کھامنی آئی آپ صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی نو آکھیا بنج ساں گھر گھن من تے ٹکر کھوا او نال لے گئے گھر ون کے ویکھا کہ یا کچھ کھانے دی چیز ہے کہ ایک بندے دا گزارا ہو سکدا وہ اپنی گھر والی نو پیادا انج کرے بھلا روی جس ویلے کھانا لگ ونجے تے اسی کھانے تے اج ونجا تو انج کرے دیوا بجھا سٹے کیوں آخے کھانا تھوڑا جہا ہے پر ای میزمان تا میرے نبی متا صلی اللہ دیوا بجھا سٹیں اور دیوا پج گیا آکھن لگے ایک چا کی تئی بر مہمان نو دن کھامنا شروع کر او ہن کھیندا پیا ہے او نوالے بن بن کے کھیندا اے خالی چھکورے چ ہاتھ کھڑے دن تے منہ والے پاسے گھن ویندن وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ اپنی ضرورت پچھے اپنی بھوک پچھے تے بھرا دی بھوک نو مقدم چا کیتا ہے اپنی پیاس نو چا مؤخر کیتا ہے بھرا دی پیاس نو مقدم چا کیتا ہے چلدیاں میرے ذہن وچ ایک واقعہ آ گیا نبی اکرم صلی اللہ علیہ وسلم گھروں نکلن بیندا عید دی نماز پڑھاون آپ گھروں نکل کے باہر تشریف لے گئے اگے ویکھا تا بچے کھیڈ دے پے ون اور حقیقت عید تا ہوندی بچیاں دی خوشی دا موقع ہوندا ہے انہاں نوں بہت زیادہ خوشیاں ہوندیاں نے سارے بچے کھیڈ دے کٹ دے پے نے نویں کپڑے پائی ودے خوشبوواں لائی ودے پھر او عرباں دے بچے نے او کھیڈ دے کٹ دے پے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم گزر دے پے نے ایک بچہ بیٹھا ہویا سامان دے کول نہ کھیڈدا پیا نہ کوددا پیا نہ اس دے چہرے تے کوئی بشاشت نہ تر و تازگی نہ وہ نہاتا دھوتا ہویا نہ کپڑے نویں پائے ہوئے پرانے چھیتڑے پائی ودا ہے دھاتا دھوتا ہویا بھی کوئی نہیں خوشبوواں بھی کوئی نہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم بن کے اپنا دستے شفقت اس دے سر تے رکھ کے پوچھا او بچہ تیرا کی حال ہے سارے جے کھیڈ دے پہن تے تو کیوں نہ کھیڈدا
اٹھ کے خوشی دین کوئی نہیں. اس آکھیا اللہ دے پیغمبر انہاں دی ماں بھی جیندی ہے تے باپ بھی جیندا ہے, میری ماں بھی کوئی نہیں, میرا باپ بھی کوئی نہیں. انہاں دا باپ کپڑے گھن آیا, ماما غسل کرا کے کپڑے پوا دیتے, جے مہندی بھی ہویا تا میں تھوایا, میرا والد میرے کپڑے گھن آیا. نبی اکرم صلی اللہ علیہ وسلم بہنے تا عید پڑھاون پئے, بچے دی انگلی چ نپیے تے مڑ پے نے گھر آ گئے نے. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا ساڈی ماں نو آدن عائشہ اس بچے نو غسل کروا. حضرت فاطمہ رضی اللہ عنہا دے گھر گئے, میرے پتر حسن دے کپڑے دیو, کپڑے گھنائے. حضرت عائشہ غسل کروایا, آپ نے اس نو کپڑے پوائے, وقت موڈھیاں تے چایا. کیڑا خوش نصیب ہو سی ہو بچہ, کتنا خوش نصیب ہو سی. آپ گھن گئے عید, عید پڑھائی, ان نمازی امام دا انتظار کریں دے. ایتھے تا امام نوکر ہوندا نا, مقتدیاں دا نوکر سمجھیں دے نسی. اسی لوگ امام نو بالکل ملازم سمجھیں دے, ملازم نوکر ہے ساڈا. اور کدے گئے ہو ٹیمے تے توں کوئی نہ ہو, فلانیاں حرام کھانا آکھ دیں کہ نہ آکھ دیں, سچی گل کرائے. اللہ دا نام ہے, اے مسجد دا امام تو سڈا ملازم نہیں, مسیتی دا خادم, مسیتی دا مؤذن, مسجد دا امام اے تو سڈا ملازم نہیں ہوندا, تو ہڈا محسن ہوندا. اگر حقیقت دی نگاہ دیکھو تو محسن ہوندا, محسن. اسی 4 ٹکے دے کے 5-6-10 ہزار تنخواہ دے کے اسی سمجھیں دے لت چاڑی کھلوتے ہیں امام تے. کدیں حساب کرائے ون کے 10,000 دی دھاڑ کنجے بن دی ہے, حساب کرائے ون کے تے بعد تسی اس وچ اپنا خرچہ پورا کر کے ویکھو. اپنے گھر دا میرے خیال ہے تا دودھ بھی نہیں پورا تھیتا. انجان گل ہے کہ نہیں؟ ہاں وچ تسی ناراض بیٹھی نے اس بھائی امامہ بھائی بھجاؤا مسیتی ہو. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے خطبہ دیتا, نماز پڑھائی, فرمایا او سنو مدینے دے لوگوں, جنہ دی ماں مر گئی ہے اس نو غم کرن دی ضرورت نہیں. جس دا والد فوت ہو گیا ہے اس نو بھی غم کرن دی ضرورت نہیں. جس دا والد کوئی نہیں, اج تو بعد محمد اس دا باپ ہے صلی اللہ. تے جس دی اماں کوئی نہیں اس نو بھی غم نہیں کرنا چاہیے. اج تو بعد عائشہ اس دی ماں ہے. وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے صحابہ دی مواخات کرائیے, بات اے ہو جائے پھرا بنن. رب ذوالجلال فرمائے دن رحماء بینہم, اے رحمت رحما صفت مشبہ دا سی گئے, تلازم پایا ویندا ہے. رب دا قرآن آتا ہے, آسمان تا پھٹ سکدا ہے, زمین تا اپنی جگہ تو سرک سکدی ہے, ستارے ٹوٹ سکدے نے, جی چاند بے نور ہو سکدا ہے, جی سورج جڑا تا بالکل غروب ہو بن سکدا ہے ہمیشہ واسطے. اے تا ہو سکدا ہے پر انہاں دے درمیان آپس دی محبت کدے مک نہیں سکتی. اس واسطے عرض کرنا چاہتا میرے بھائیوں, رب ذوالجلال فرمائیں انما المؤمنون اخوہ. مومن دا اچھا آنکھو اللہ سانا خبر دے سی انشاءاللہ. انما المؤمنون اخوہ, مومن دا کی ہوندا ہے, بھرا ہوندا ہے. رب ذوالجلال فرمائیں انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ
فرمایا اگر دو مومن بھرا آپس وچ کدی انہاں دے دل وچ کوئی رنجش پیدا ہو گئی ہے، کسے سخت گل چا کیتی تے دوسرا محسوس کر گیا ہے، رنجش پیدا ہو گئی ہے، ہاں جی بات بددی بہندی ہے، فرمایا اوے لوگو فاصلحوا بینہما واتقوا اللہ۔ ایک نکا جہا نقطہ عرض کرنا چاہتا، انشاءاللہ سمجھ آیا تو بڑا فائدہ ہو سی۔ پچھلی آیت اللہ کے فرمایا وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى فَقَاتِلُوا الَّتِي تَبْغِي حَتَّى تَفِيَّ إِلَىٰ أَمْرِ اللَّهِ۔ اتھے اللہ پاک نے فرمایا دو جماعتاں بھڑ پئیاں، دو جماعتاں وچ اختلاف بن گیا، دو تنظیماں تے گروہاں وچ تے طائفیاں وچ بد کے کرائے صلح کرویو، تے جے کر صلح نہیں پئی تھیندی ایک بغاوت پیا کریندا، بات ظالم دا ساتھ نہ دیوائے، کہندا ساتھ دیوائے، اسی انجان کرے نے۔ میں کہہ کو نہ الزام نہ دینا چاہتا، میں تو تسی اپنے گریبان وچ منہ پا گے نا، ایتھے منہ پا گے نا، میں کتنے گج پانی چ کھلوتا ہوں۔ اتھے اللہ پاک نے فرمایا صلح کروایو، آخر کے فرمایا فاصلحوا بالعدل واقسطوا ان اللہ یحب المقسطین۔ جے وہ دوسرا گروہ راضی تھی ونجے تا صلح کروائیو تا عدل دے نال، انصاف دے نال، اس واسطے کہ اللہ عدل تے انصاف کرنا والے نال محبت کریندا۔ اتھے دو جماعتاں دا ذکر کر کے اصلاح دا بھی آکھیا ہے، صلح کرن دا بھی آکھیا ہے، پر اتھے قرآن نے واتقوا اللہ دا لفظ نہیں آکھیا۔ جتھے دوں بندیاں تے دوں شخصاں تے دوں افراد تے دو مومنہ دی آپس وچ رنجش دا ذکر آیا، اللہ فرمائے دن انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ۔ اتھے واتقوا اللہ نہیں آکھیا، اتھے آکھیا کہ نقطہ قرآن دندر اعجاز قرآن دا، ایجاز قرآن دا، اللہ پاک نے اتھے واتقوا اللہ نہیں آکھیا، اتھے واتقوا اللہ آکھیا، اس واسطے کہ دو جماعتاں بھڑ پون تو بڑے گروہ ہوندن، بڑیاں تنظیماں ہوندیاں، بڑے بڑے طائفے ہوندن، بندے آٹومیٹکلی ٹر پوندن، یار ان جی سارے آپس وچ دوئے بھڑ پے، مت کدی گھر ساڈے گھر دے اے اگ ساڈے گھر نوں لگ ونجے، میری برادری متاثر ہو سی، میرے رشتہ دار متاثر ہو سن، او ہر بندہ وقت کوشش کریندا ای اگ بجھ ونجے، تے جے دو بندے دی رنجش پیدا ہوے اتھے کسے نوں فکر کوئی نہیں ہوندی، اتھے غم کوئی نہیں ہوندا، یار دو بندیاں دی گل ہے آپے مک پوسن، اس نوں اپنے تے برادری دا کوئی غم نہیں ہوندا، اس واسطے اللہ نے اتھے واتقوا اللہ نہیں آکھیا، اتھے فرمایا اوے اللہ کو لو ڈرائے تے انج نہیں تساں آکھو گلا بدے رمن کوئی مسئلہ کوئی نہیں، نا فاصلحوا بینہما، اوے جن جے اتھے صلح واسطے تم ضرورت ہے اتھے بھی تم صلح کرامنی چاہیے، ڈرائے اللہ کو لو، انجے نہ چھوڑ دے بھائی چلو جی کوئی گل نہیں، ان دو چاچے دے پتر بھڑے بدن ساڈا تا مسئلہ وچ کوئی نہیں، فرمایا نا اتقوا اللہ، انہاں دی رنجش ہو بندے تبت اللہ کو لو ڈرائے تے ڈر کے انہاں دے درمیان صلح کریو لعلکم ترحمون، رحم دے مستحق تا بن سو، رحم دے مستحق بھی آج رحم چاہتے نا سی سارے اللہ رحمت دی بارش دے آمین آکھو، چاہتے ہیں نا تو اللہ دے قرآن دے اس قانون تے عمل کرو، میں تے تسی سارے سے عمل کرو، اللہ دا تسی ہی کم کرو لعلکم ترحمون، میں تو ہن رحمت دا مستحق بنا دے سا۔ ہن دیکھو قرآن کے آدھا انہاں دے درمیان رنجش نہیں ہونی چاہیے، قطع رحمی نہیں ہونی چاہیے، قطع تعلق، آکھو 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 اسی تے شرطاں چا لینے ہاں، فلانا بائی کدے تونڈے گھر بھی جائے تے آیا تبت اسی انجان کریں کہ نہ کریں دے جی
فوتگی تے ویندیاں اے بادلے ناخواستہ مینڈا منہ ہدے ہوندا تے اس دویے دا منہ انجانے تے قرآن کے آدھا انما المؤمنون اخوتن کدیں گریبان چ منہ تا پوان یارا سی وکھاں تے صحیح قرآن کیڑے پاسے ویندا پیا اسی کیڑے پاسے ویندے پیا قرآن کے پہ دسیندا اساں کے پہ کریندیاں نبی اکرم صلی اللہ علیہ وسلم کے پہ فرمائندے اوے مسلمانوں آپ صلی اللہ علیہ وسلم نے بڑے سنہری اصول ذکر فرمائے مسلمان معاشرے نوں اس عداوت تو اس چیز تو رنجش تو جھگڑیاں تو فسادہ تو بچاون واسطے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تحاسدوا ولا تباغضوا ولا تدابروا ولا يبيع بعضكم على بعض اوے مسلمانوں آپس وچ بھراؤ نال بھرا حسد جی حسد جانو کیڑی شے ہے حسد حساں آکھنے نے کسے بھائی نو اللہ ایک نعمت دتی ہے مال دی اولاد دی دین دی عمل دی کوئی نعمت اللہ دتی ہے کہ میرے دل وچ پیدا ہو گیا حسد اے کیویں اللہ اس کولو نعمت چھن کھنے اس نو کیا دین آپ فرمانے لا تحاسدوا مسلمانوں آپس وچ ہکی دوئی نال حسد ایاکم والحسد اے بچو حسد کو لو اے حسد نیکیاں نو انج کھا ویندا نے جنجے لکڑی نو اگ کھا ویندی کیا ساڈے دل حسد تو خالی اگلی گل آپ نے فرمایا لا تناجشوا مسلمانوں ایک بندہ بولی نو ودھامن واسطے بولی نو قیمت نو ودھامن واسطے خام خواب بولی نہ پے دیوائے سمجھا دینا میں گل منڈی چ مال آیا میں گیو جس دا مال ہے اس نال ملاقات کیتی میں تیرا مال ہنج وچ ایندا ایک دوئی نو تیار چا کیتا بولی لگی وہاں 4 وہاں 5 6 ویندر نے بولیاں تے جی 10 وہ ایک میں کھلوتا میں زبردستی اس بولی نو بدھیندا پیا تاں جے خریدار نو میں نقصان دینا خریدار نو کہ کراں حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا انج بولی قیمت بدھاون واسطے نہ دیوائے اگر انج دیسو تے مال کمیسو اے مال حرام دنے تصور کر کے نو تصور بلا یبیع بعضکم علی بعض ایک بندہ چیز خریدن لگا ساڈی عادت ہے ذرا تصور کرائے توجہ کرائے ایک مال خریدن لگا اس کی قیمت لیندا اے 60,000 دا میں لگا گیا ہوں میں آکھا لالا انجان گاں مینڈے کول کھلوتی انجان ہے تے دودھ بھی اتنا ہی دین دی میں تو داں 40,000 دی دے ساں چاہ میں کیوں پہ آدھا اس بھرا نو کے کرن واسطے نقصان دیون واسطے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ولا یبیع بعضکم علی بعض ہکی بھراؤ دی بے تے دوہ بھرا بے نہ کرے اتھے متا مول لامنے شروع کر دو اسین کرینے کہ نہیں بتا دیں معاشرہ گندہ تھی گیا جی لوگ بڑے ہیجے تھی گئے جی لوگ ہیں تھی گئے آپ نے فرمایا حسد نہ کرائے آپس وچ بغض نہ رکھائے اے ہکی دی بولی ودھاو قیمت ودھاون واسطے بولی نہ پیا ودھائیں بھراؤ دی بے تے بے نہ پیا کریں اللہ دے پیغمبر کے کریے فرمایا کونو عباد اللہ اخوانا اوے اللہ دے بندے او بھرا بن منجو انما المؤمنون اخوا بھرا بن منجو تے بھرا نو نقصان فائدہ سوچیندا مومن دا فائدہ سوچے اگر اج تسی تے میں اس قانون قرآن تے میرے پیغمبر دے ہنا سنہری اصولاں تے اگر عمل کر کے نا میں قسم چاہ کے آداں خانہ خدا وچاں ساڈا معاشرہ صحیح معنیاں وچ اسلامی معاشرہ بن ویسی اللہ من تے تہانوں عمل دی توفیق عطا فرمائے